جو ظلم اور ستم ہویا ہڈی چوک دے وچ مالک جڑے فوت ہو گئے انہوں نے شہید دا رتبہ عطا فرما آمین میرے مولا جڑے زخمی انہوں نے شفائے کاملہ کلو عطا فرما آمین میرے کریم مولا تین اپنے حبیب پاک محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی عظمت دا واسطے ہی انہوں دی محبت دا واسطے ہی 300 کربلا دی شہادت دا واسطے ہی میرے مولا جتنے خان صاحب دے سنگین اور خان سمیت یا اللہ انہوں بری فرما آمین میرے مالک کریم تین اپنی عظمت دا واسطے مولا تین 99 نام دا واسطے عمران خان دی اساتیہ دی غیب تو مدد فرما آمین میرے مولا پاکستان دے بھی جتنے ظلم ہو رہے ہیں ستم ہو رہے ہیں مولا انہیں ظلم کر رہے ناکام فرما آمین میرے مولا کریم اس فاشا حکومت دا خاتمہ فرما آمین میرے مولا کریم جڑے پیچھے تجویزاں دین والے یا اللہ انہاں دا بھی خاتمہ عطا فرما مولا تو مالک خالق مالک فلسطین تو کم وقت رہا ہے مولا لوگوں دیاں تیاں پینا دیاں عظمتاں دی برمتی کر رہے ہیں مولا انہاں کڑی تو کڑی سزا دے میں میرے مالک تو خالق رازق ہے میرے مولا تو حی یا قیوم ہے وذل جلال والاکرام ہے اے میرے مالک تو غفور و رحیم ہے میرے مولا کریم پی ٹی آئی دے جتنے ورکر نو سنت خان صاحب دے یا اللہ انہوں دی غیب تو مدد فرما مولا کریم میرے مالک تو اپنا خصوصی رحم فرما آمین میرے مولا خصوصی رحم فرما یا اللہ انہوں دی مدد فرما مولا جڑے ظلم کر رہے ہیں یا اللہ انہاں ظلم کرن والے مٹا دے آمین میرے مولا کریم تیرے نبی دے امتی مولا تیرے بندے تے 99 نام دا واسطے ہی میرے مولا کرم فرما رحم فرما خصوصی کرم فرما مولا انہوں دی غیب تو مدد فرما لا الہ الا اللہ